الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سبحان الله وعلى آله وأصحابه وأحبابه وأولياء ملته وعلماء أهل السنة وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم شيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين صدق الله العظيم وقال الله تبارك وتعالى في شأن حبيبي إن الله وملائكته يصلون على يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بواز بلند درود و سلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله بلو الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى سيدي يا نعمة الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله ذو الجلال والإكرام دي حمد و ثنا اور لا تعداد درود و سلام حضور آمنہ دلال پیکرِ حسن و جمال نبی بے مثل و بے مثال امام الانبیاء احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے حمد و صلاۃ تو بعد لائق سب تعظیم و تکریم محتشم و معظم و مکرم سامعین و ناظرین و حاضرین، یہ اج دا خوبصورت سالانہ روح پرور پروگرام بسلسلہ ذکر شہداء کرب و بلا انعقاد پذیر ہے. دعا فرماؤ اللہ تعالی میری اور تمہاری حاضری قبول و منظور فرمائے. ساڈے عزیزم، ساڈے محترم، ساڈے محسن اور بندہ نچیز دے شفیق عاشق رسول محب خون بطول جناب ہیبت خان صاحب اور انہاں دے داماد عزیزم محترم مکرم جناب رحمت اللہ خان صاحب اور انہاں دے جمیع گھر والے، ایک خوبصورت کاوش فرمائیے اللہ تبارک و تعالی انہاں دی اس خوبصورت کاوش نو قبول و منظور فرمائے، اور اللہ تبارک و تعالی جمیع منتظمین نو دارین دیاں سعادتاں تو مالا مال فرمائے. اور ساڑھے بھائی جناب رحمت اللہ خان صاحب انہاں دے ننے فرزند ارجمند محمد حسنین، محمد حسنین حیدر اور محمد مستقیم جماعتی، اللہ تبارک و تعالی صدقہ حضور امیر ملت رحمت اللہ تعالی علیہ انہاں صاحبزادیاں دیاں عمراں دراز فرمائے، اور اللہ تبارک و تعالی انہاں نوں مستقبل دے وچ شہدائے کرب و بلا دے ذکر دے صدقے حافظ قاری عالم دین اور مفتی اسلام بنائے. حضرات محترم، بندن چیز نو بڑے احکام فرمائے گئے کہ رحمت اللہ دا معنی بھی دسنا ہے تے نال اے جڑے صاحب زدگان ہیں انہاں دے نام دے معنی بھی بیان کرنے. بہرحال کیونکہ محرم الحرام دے ایام جاری و ساری ہیں، یقینی طور تے محرم الحرام دا مہینہ ہوئے اور ذکر امام عرش مقام حضرت حسین رضی اللہ تعالی عنہ نہ ہوئے، بندے دے ایمان دی کمزوری دی بہت بڑی علامت ہے. لہذا
بندہ نہ چیز نے ان ایام دی نسبت نال چند گزارشات آپ آباب دے گوش و گزار عرض کرن دی سعادت حاصل کرنی ہے. توجہ فرماؤ. اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات, اور جڑے اللہ دی راہ وچ مارے جاویں انہاں نو مردہ نہ آکھو. سبحان اللہ. بل احیاء ولکن لا تشعرون, بلکہ اے زندن لیکن توانوں انہاں دی زندگی دا شعور کوئی نہیں, توانوں انہاں دی زندگی دی سینس سمجھ کوئی نہیں. ہن حضرات محترم, ایک او بندہ جیدے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے ہوں اور انہ ٹکڑیاں نو سمیٹ کے انہ ہوتے نماز جنازہ بھی پڑھ دیتی گئی ہوئے اور پچھو جڑے اندے بچے یتیم ہو جاویں او دی بیوی عدت تو بعد یعنی جڑی عورت بیوہ ہوتی ہے اگلی جگہ تے نکاح بھی کر لوے اور او دی ساری جائیداد نو ونڈ دیتا جائے تقسیم کر دیتا جائے, اللہ فرمایا انہوں تسی مردہ نہ کو انسان دے ذہن دے وچ گمان جا سکدا ہے. ایک او بندہ جدے جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے مڑ او دی نماز سے جنازہ پڑھ دیتی گئی اور اس نو منا من مٹی دے ہیٹھاں زمین دے وچ دفن کر دیتا گیا, او دی بیوہ نے اگلی تھار تے عدت بعد نکاح کر دیتا, بال او دے یتیم ہو گئے. آخر بندہ مرتے گیا نا تائی تے سارے اسباب پڑے. اللہ تعالی جان دے سی بندیاں دے ذہن دے وچ کہ سوال آ سکدا ہے. مڑ اللہ تعالی نے دوسرے مقام تے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا, اور جڑے اللہ دی راہ وچ مارے جاویں انہاں نو مردہ آکھنا تے دور دی بات ہے, انہاں دے بارے جو مردہ گمان بھی نہیں کرنا. یعنی کہ گمان دا مطلب ساڈی جٹکی جی پنجابی وچ اینج بن سکدا ہے انہاں دے بارے چ مردہ خیال بھی نہیں کرنا, کیونکہ بل احیاء عند ربہم یرزقون, او اپنے رب دے ہاں زندہ اور انہاں نو لنگر بھی دتا جاندا ہے, انہاں نو لنگر بھی پیش کیتا جاندا ہے. پتہ چلیا جڑا اللہ دی راہ وچ مر جاوے اونوں مردہ بھی نہ آکھو بلکہ اونوں شہید کہہ کے اونوں زندہ منو, بلکہ اونوں مردہ گمان بھی نہ کرو. ہن حضرات محترم ساڈا یقین ہے قرآن دے اوتے, کیونکہ اللہ تعالی نے ارشاد فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک, اسی اُدے تے بھی یقین رکھنے ہاں جو اے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تواڈے اُتے نازل ہویا اور جو تواڈے تو پہلا نازل ہویا.
الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك يعني کہ قرآن حق ہے قرآن سچ ہے اور قرآن چے جڑا اللہ کی راہ چ مر جاوے اون مردہ نہ آکھو اور مردہ خیال بھی نہ کرو کیونکہ وہ زندہ ہے ہن حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نے اللہ کریم دی بارگاہ چ عرض کیتا قرآن نے اس نو بیان فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى اللہ مینوں ایک مرتبہ دکھا تو مرن تو بعد مردیاں نو زندہ کیج کرنا ہے تیرا اللہ میں ویکھنا چاہنا کہ تو مردیاں نو دوبارہ زندہ کس طرح کرے گا اللہ تعالی نے فرمایا قال اولم تؤمن فرمایا میرے ابراہیم کیا تو ادھے تے ایمان نہیں رکھدا تے حضرت ابراہیم جڑا اللہ دا یار ہے اور ابراہیم جدی ساری زندگی کمرہ امتحان چ گزری ہے اونو راضی کرن واسطے حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دا ایمان تے یقین تے ہے سی نا کہ مردے دوبارہ اللہ نے زندہ فرما دے ہونے لیکن آپ نے عرض کیتا الہ العالمین یا اللہ ولا کل یقم ان قلبی اللہ اس واسطے تاکہ میرے دل نو اطمینان ہو جائے قرآن درجنا سال پہلے نازل ہو چکیا سی میرے حسین دی شہادت تو پہلے قرآن نازل ہو چکیا سی اور اللہ نے فرما دیتا کہ شہید جڑا اللہ دی راہ وچ مر جاوے وہ شہید ہے تے شہید زندہ رہندا ہے اور انہاں نوں رزق بھی دیتا جاندا ہے لیکن ای دی عملی تفسیر حضرت امام عالی مقام حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے پیش فرمائی کہ آپ دا دھڑ مبارک کرب و بلا دی زمین تے اور سر مبارک کوفہ دے بازاراں وچ نیزیاں دی نوک تے اُتے ٹنگ کے میرے حسین دے سر مبارک دے بارے یزیدی اعلان پہ کر دیں معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نہ کفر باشد کہ اے باغی دا سر رہے اور اسے سر انور دے وچ آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ کہ حضرت امام عالی مقام رضی اللہ تعالی عنہ دے سر مبارک دے وچوں جڑی قرآن دی تلاوت دی آواز سی اور دسدی پئی سی کہ قرآن سچا ہے قرآن آندا ہے شہید نو مردہ نہ آکھو اے شہید اعظم ہے جڑا نیزے دی نوک دے اُتے چڑھ کے بھی قرآن دی تلاوت نہیں چھوڑ دے پریکٹیکلی حسین نے دسیا شہید زندہ ہے پریکٹیکلی سو گئے ہو لگ رہے تسی بڑے سست ہوئے بیٹھے ہو ہستے مستے کے تو ہستے بھی رہنے تے مست بھی رہنے لیکن آج جناب علی لگتا میں کسی اور بیڑی تے بیٹھے ذرا بولو نا سبحان اللہ بولو اسی پاکا نہ پاک ذکر کرنا ذرا مستی پکڑو سبحان اللہ اور اچھا بولو ذرا سبحان اللہ ان حضرات محترم حضرت امام عالی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی بشارت نبی نے دتی بھی ہے تے نال
نبی پاک علیہ الصلوۃ والسلام حسین دی شہادت دا ذکر سن کے حضور دیاں اکھاں وچوں آنسو بھی نکلن، میرے نبی روئے بھی ہیں ذکر شہادت حسین کر کے۔ اس ویلے تا حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی عمر مبارک بالکل چھوٹی سی، مگر جڑے ویلے آپ شہید ہوئے آپ دی عمر پاک 54 سال 5 مہینے کم و بیش 5 دن سن۔ حضرت حسین دی عمر پاک دے توجہ کرنی ہوں حضرات محترم، جڑی بات عرض کرنی ہے 50 سال پہلے شہادت، کتنے سال پہلے لگتا ہے کسی آج مستی نہیں لگتی، میں کیونکہ جٹ بندہ میں بھی جٹ کی زبان جو بولنا کوئی گل ذہن دیا تختیاں میں جو بیٹھے، حسین دی شہادت تو 50 سال پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ذکر شہادت حسین فرمایا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام رو پے۔ ہن میں ذرا اللہ دا قرآن پڑھا، مر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حسین دی شہادت دا جڑا تذکرہ کرنا ہے، نبی پاک نے فرمایا تواڈے سامنے کرا سبحان اللہ کا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء سلام نے جڑا امام علی مقام دی شہادت دا ذکر فرمایا، اور میں پہلے او ذکر سنا جڑا حضرت امام حسین دی ولادت تو پہلے میرے نبی پاک نے کیتا ہے، مڑ بعد والا ذکر سناوا۔ حضرات محترم، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چاچی امیں نام انہاں دا حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عباس رضی اللہ تعالی عنہ دی پاک زوجہ محترم، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چاچی امل حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہویا اور انہاں عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، ایک میں بڑی عجیب غریب خواب ویکھیے، یا رسول اللہ ایک میں بڑی دردناک خواب ویکھیے، میرے نبی فرماندے نے اے چاچی اما مینوں خواب تے سنانا تو کیڑی خواب ویکھیے؟ حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، میں ہمت نہیں رکھ دے تو انو خواب سناوا، میرے آقا فرما دل اے چاچی اما تو خواب تے سنانا۔ حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، میں نندر چویکی ہے، میں خواب چویکی ہے، تو ہاڑے جسم مبارک کا ٹکڑا جدا ہویا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو ہاڑے جسم دا ٹکڑا مبارک جدا ہویا ہے اور او ٹکڑا مبارک میری گود وچ آیا ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دل اے میری چاچی اما تو خواب ٹھیک ویکھی آئی، اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا فرمائے گا، اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا فرمائے گا۔ اور میرے نبی نے پہلے ہی دس دیتا ہے اے فاطمہ دے آنگن چ، اے فاطمہ دے ویڑے وچ حسین آئے گا۔ میرے نبی نے اے نا وی پہلے فرما
دیتا ہے، فرمایا میری بیٹی نو اللہ بیٹا عطا فرمائے گا جدا نام حسین ہوئے گا، اور میرے اس بیٹے نو لوگا کرب و بلا دی وادی دی اندر شہید کر دے ہونا ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ام فضل نے جس طرح روایت بیان فرمائی ہے، نبی دے جسم دا ٹکڑا میری گود وچ تائید، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دل الحسین منی وانا من الحسین، نبی فرما دل میں حسین وچوں تے حسین میرے وچوں اے۔ اور دوسرے مقام تے حضرت جبریل امین علیہ السلام کرب و بلا دی مٹی جا کے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ پیش کر دیتی، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ام المؤمنین حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو وہ مٹی سرکار نے عطا فرمائی، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے ام سلمہ اس مٹی نو محفوظ کر لے، شیشی وچ بوتل وچ اس مٹی نو محفوظ کر لے، جڑے ویلے اے مٹی خون بن جاسے سمجھی کہ میرا حسین شہید ہو گیا۔ حضرات محترم جڑی بات میں عرض کر رہی ہاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنے نواسے دی شہادت اطلاع پہلے سی، اور صفین دے موقع تے جڑے ویلے حضرت مولا کائنات حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا گزر مقام نینوات ہوا، جے سمجھو کہ کرب و بلا دے نال جڑی آبادی ہے، اس مقام تو حضرت مولا علی پاک دا گزر ہویا، حضرت علی پاک نے فرما دیتا اے او مقام ہے، اے او میدان ہے جس میدان دے وچ میرے حسین کو شہید کر دیتا جائے گا، اور آپ رضی اللہ تعالی عنہ نے فرمایا اے او جگہ ہے کہ جس جگہ دے اوتے حسین دے ساتھیاں کو شہید کر دیتا جائے گا، اے او جگہ ہے کہ جس جگہ تے بلکہ آپ نے جت انہاں دیاں سواریاں نو بنیا جاونا سی، آپ رضی اللہ تعالی عنہ نے انہاں تھاواں دی وی نشاندہی فرما دیتی۔ اے چلیا نبی بھی پہلے جانتے سن، علی پاک بھی پہلے جانتے سن، نبی جانتے سن حسین شہید ہوئے گا، علی بھی جانتے سن حسین شہید ہوئے گا، مگر انہاں نے انج دی دعا نہیں کیتی الہ العالمین یا اللہ انہاں نو اس ازمائش تو بچاوی، بلکہ جڑی انہاں دعا فرمائی ہے جس نو خدا نے اس انداز وچ بیان فرمایا، او دعا اے ہے اللهم أعط الحسين أجرا وصبرا، اللهم أعط الحسين أجرا وصبرا، إله العالمين يا سمجھو نبی دی دعا، انج سمجھ علی دی دعا حسین واسطے جڑی کیتی ہے، انج ایہی دعا فرمائی ہے اللہ میرے حسین نو صبر دیوی، اللہ میرے حسین نو شہادت دا اجر وی دیوی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا کیتی صبر دی، ہن حضرات محترم توجہ کرنی ہے، میں قرآن اور حدیث دی روشنی وچ عرض کردا جاواں، ذرا توجہ نال طالب علم دے جملے سن لے، نبی پاک علیہ الصلوۃ والسلام صبر دی دعا کرن، مولا علی پاک بھی صبر دی دعا کرن، کیونکہ نبی جان دے سن وہ جڑی ازمائش
میرے حسین نے ویکھنی ہے اس طرح دی ازمائش پہلے بھی کسے نہیں ویکھی اور قیامت تک حسین تو بعد اس طرح دی ازمائش کوئی نہیں ویکھے گا۔ وے یار آ اے قربانی تے حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام دی بھی درد نہ کے وے یار حضرت اسماعیل دی قربانی بھی دس تاریخ نو ہے حضرت اسماعیل دی قربانی بھی میدان دے وچ پر فرق اے وے جڑی قربانی جناب حضرت اسماعیل علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی ہے۔ وے یار اس قربانی تو پہلے اے باپ اور بیٹا دوویں اپنے گھر دے وچوں تیار ہو کے جاندے وے جناب علی جڑی قربانی جناب حضرت ابراہیم تے اسماعیل دی قربانی ہے باپ اپنی تے بیٹے دی اکھاں تے پٹیاں پیاں بن گئے تے بیٹے دے جسم نو رسی نال مضبوطی دے نال پیاں بن گئے لیکن حضرات محترم اگرچہ شان جناب ابراہیم دا زیادہ ہے مقام جناب ابراہیم دا زیادہ ہے عظمت جناب ابراہیم دی زیادہ ہے کرب و بلا دے میدان دے وچ میرے حسین نے اصول ہی بدل دتا اور میرے حسین نے طریقہ ہی بدل دتا ہے تا میدان سی ہے تا دس تاریخ سی لیکن اکھاں تے پٹیاں وی میرے حسین نے نہیں بنیاں۔ او یار میرے حسین نے کسے دا جسم رسی نال وی نہیں بنیاں جڑا میدان کاردار وچ جا سکدا سی میرے حسین نے روانہ کیتا ہے خود دلہا بنا کے کدی حسین ہور نو روانہ پیا کردا ہے حسین حبیب ابن مظاہر نو روانہ پیا کردا ہے حضرت عبداللہ قلبی نو روانہ پیا کردا ہے حضرت مسلم بن عقیل دے شہزادیاں نو میرے حسین نے روانہ کیتا اے مسلم دے ویراں نو میرے حسین نے روانہ کیتا مڑ میرے حسین نے حضرت مولا علی پاک دے جڑے بیٹے سن انہاں بیٹیاں نو اپنے ویراں نو میدان کارزار ول میرے حسین روانہ کیتا۔ اس تو بعد میرے حسین نے بھتریجے روانہ کیتے میرے حسین نے بھانجے روانہ کیتے خود مقتل ول میدان کارزار ول مر اپنے شہزادے امام علی اکبر نو روانہ کیتا۔ امام علی اکبر تو بعد ہن یا زین العابدین بیمار سی یا دودھ پیندا علی اصغر اے دودھ پیندا علی اصغر جڑا میدان کرب و بلا وچ موجود سی جڑا چل نہیں سی سکدا میرے حسین خود جا کے رہ گیا۔ سبحان اللہ جڑا چل نہیں سی سکدا اون حسین خود لے گئے۔ توجہ کرنی ہے جڑا چل نہیں سی سکدا اون حسین خود لے کے گئے۔ آ اے میرے حسین دی قربانی ہے ایک ایک کر کے حسین راہ خدا وچ قربان کر دے گئے کہ کی ہے کہ میرا اللہ راضی ہو جائے کہ اللہ آزمائشاں بھیجدا کیوں ہے ذرا آؤ ادا پتہ پہلے قرآن تو مڑ حضرت حق بہو سرکار سبحان اللہ ذرا بولو قرآن پڑھیے تے مڑ حضرت سلطان بہو رحمہ اللہ دی بارگاہ چلیے چلیے کہ نا جیدہ دل ذرا حق چاہ کے بولے سبحان اللہ ماشاءاللہ لنگر کا بھی بڑا کھلا انتظام ہونا ہے ذرا حد چاہ کے بولا سبحان اللہ اتنا کچھ گھر بھی بندے کو کر کے آنا چاہیے ہے تاکہ بندہ سبحان اللہ آ کے بندے کو سبحان اللہ دی طاقت موجود ہو ذرا سبحان اللہ کہے فرمایا کہ الذین اذا المهتدون
تا تلوار صدی سلام نے حضرت امام حسن تے حسین نو اپنے دنیا دے دو پھل فرما دیتے ایویں تے نہیں میرے نبی حسین نو کندیاں تے چادے رہے وہ یار ایویں تے نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام وہ اپنی کنڈ مبارک دے اوتے حالت سجدے وچ حسین نو بٹھا دے رہے ایویں تے نہیں میرے نبی میرے حسین دی انگلی نپ کے سینہ پاک دے لٹاندے رہے وہ کدی میرے نبی نے حسین دیا زلفا چمیا وہ کدی میرے نبی نے میرے حسین دے رخسار چمے کدی میرے نبی نے میرے حسین دی پیشانی چمی کدی میرے نبی نے میرے حسین دی تھوڑی مبارک چمی کدی نبی نے دعا کی تھی اللہ میں حسین نال پیار کرنا تو بھی میرے حسین نال پیار فرما ایویں تے نہیں جناب ابو بکر فرما دل مینو اپنے بالا تو زیادہ نبی دے پوترے زیادہ پیار ہے لگ دل ایویں تے نہیں جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ فرما دل بیٹا عبداللہ کدی حسین دا مقابلہ نہ کرے کدی حسین دے مقابلے وچ نہ آوے تو حسین دا مقابلہ نہیں کر سکدا حضرات محترم جڑی بات میں عرض کرن لگا ایویں تے نہیں ہر پاسے اج دنیا حسین حسین پہ کر دیے یار میں آکھنا ہر مسلک ہر مکتبہ فکر والا اپنی ریسرچ اپنی تحقیق اپنے علم اپنے نظریے اپنی فکر دے مطابق میرے حسین دیا باتاں کردا ہے یار میں تے ایک ہندو شہر کو اس انداز وچ پڑھیا جڑا عالم تصور دے وچ حسین دی بارگاہ وچ عرض کردا ہے اے حسین کاش تو ہند میں آتا اے حسین کاش تو ہند میں آتا ہم تجھے بھگوان مان لیتے حسین ہم تیری پوجا کرتے یہ ان کا اپنا عقیدہ ہے لیکن جڑی بات فقیر عرض پیا کرتا ہے وہ یار ایویں تے نہیں دنیا حسین حسین پہ کرتی جڑے ویلے حسین دا ذکر عارفاں دے بادشاہ سلطان بہو رحمۃ اللہ نے اپنی زبان چ کیتا آ فرما دل او عشق حقیقی او سو قتل مشو خود من جتوکھنا راز مہی
قرآن مجید دے پہلے الفاظ سناوا بینو حیبت خان نے اے آکھیا کہ زیادہ قرآن پڑھی آون میرا دل لگا میں قرآن پڑھدا جاواں وقشان حسین بیان کردا جاواں شہادت حسین بیان کردا جاواں آپ نے شان حسین دی آیات قرآن چ سن لیا فرمایا فقلتا لو ندعو ابنا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَغِي فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا قُلْ لَا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أجرا أجلا مقام مير حسين دسودا جا يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين پر میں آخنا پوری امت صابر ایک پاسے رکھ دے وے یار پوری امت صبر کرن والے ایک پاسے رکھ دے وے یار اج تک پوری امت دی ہسٹری وچ صادر نہیں آیا وجید سامنے پیاریاں دے لاشے موجود ہوئے میں تین جا کھانا جید سامنے علی دی کھیتی کٹی پئی ہوئے جید سامنے علی دے سارے پھول زبا کر دیتے گئے ہون وجید سامنے ویرہ دے بھانجے دے پتری جا تو جید سامنے جوان علی اکبر دا لاشا موجود ہوئے تو میرے حسین دی زبان دے لفظوں میں اللہ جا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شہریت زندہ باد اللہ کی دے نال ہے ہم قرآن تو پوچھنے اللہ اللہ کی دے نال ہے اللہ نے نہیں فرمایا میں نمازی نال ہوں میں روزے والے نال ہوں اللہ نہیں فرمایا میں زکات دیوڑ والے نال ہوں میں حج کرن والے نال ہوں پر اللہ تعالی نے جڑے قرآن کے الفاظ فرمائے نا صابراں دا جڑا سردار ہے حسین سچا عشق حسین علی دا تھا ہر میرے پر راز نہ بننے وہ قرآن پڑھیے فرمایا کہ قرآن دے لفظ نے پر اللہ
اللہ صبر کرن والے نال جڑا پوری امت دے صابرین دا سردار بن جاوے و یا جڑا کربو بلا دے سارے شہیداں دا سردار بن جاوے مر کے کھونا اودی اللہ تبارک و تعالی دی بارگاہ وچ قربت کتنی ہے پتہ چلیا کل وی اللہ حسین دے نال سی اج وی میرا اللہ حسین دے نال ہے اور اللہ ہی دنیا دیا کامیابیاں دے گا وہ جڑا حسین نال پیار کرے گا رب کعبہ دی قسم ہے اپنے آپ نو ڈاکٹر رکھواوے اپنے آپ نو انجینئر رکھواوے اپنے آپ نو اسلام کا ترجمان کلوائے پی ایس ٹی وی کے اوپر لیکن بات کہہ دے وے استغفر اللہ معاذ اللہ میرے حسین نو باغی آکھے اسی آکھنے آ وہ تیری ڈاکٹری دل تے بھی لانتاں بے شمار نے وہ تیری تحقیق اتے بھی لانتاں بے شمار نے وہ جنہوں میرے نبی اپنی زبان چسان وہ یار وہ جنہوں نبی اپنے سینے تے لٹان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں کئی مرتبہ پاک نبی نو ویکھیا ہے مسجد نبوی شریف دے اندر اے دوترے بڑے پیارے ہوندے مسجد نبوی شریف دے اندر میرے نبی نے حسین نو اپنے سینے تے بٹھا لینا وہ یار حسین انج سمجھ اور میرے حسین دی مقام تے ویکھنا میرے حسین دا بیٹھن والا مقام تے ویکھنا اور میرے حسین دا بیٹھن والا مقام تے ویکھنا میرے نبی دا پاک سینہ ہے میرے نبی دا پاک سینہ ہے میرے نبی دا پاک سینہ ہے او کیڑا سینہ ہے کہ جڑ سینے دے اُتے اللہ دا قرآن آیا ہے اگر اللہ دا قرآن پہاڑا تے آندا قرآن آندا پہاڑا وی سڑ جاونا سی لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیته خاشعا متصدیا من خشیة اللہ ہن آؤ میرا دل لگا ہے تو حضرت سیدنا غازی عباس علمدار دی شہادت کیا بات ہے سبحان اللہ اور حضرت سیدنا غازی عباس علمدار اے بھی مولا علی دا پتر کیا بات ہے سبحان اللہ لیکن ای دی ماں حسین دی ماں نہیں انہ دی ماں حضرت فاطمہ کلابی ہے جڑی بات دے وچ ام البنین دے نام تو مشہور ہے مورخین نے تاریخ دانا نے اس انداز وچ لکھیا کہ انہاں دا اتنا بڑا قد سی جڑے ویلے عربی النسل اعلی گھوڑے دے اُتے سوار ہوندے سن بیٹھتے سن انہاں دیاں جڑیاں لتاں سن زمین تے لگدیاں سن اتنا حضرت غازی عباس علمدار دا قد مبارک تے حسن وچ وی بے مثال آخر بیٹا دا علی دا سی سبحان اللہ سبحان اللہ بیٹا بیٹا علی المرتضیٰ دا سی اور حضرت سیدنا غازی عباس علمدار آخر اے قدو قامت اودی استقامت اے اودی بہادری سی تاہی تے میرے حسین نے اپنا علم جڑا سی میرے حسین نے جڑا چھنڈا سی حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ ہن آ حضرات محترم جڑے ویلے میرے حسین دے بھانجے شہید ہوئے نے حضرت آؤں تے محمد سبحان اللہ روایات جس طرح خطبہ نے بیان فرمایا خیمے حضرت سیدنا غازی عباس علمدار آئے جڑے ویلے آؤں تے محمد تے لاشے ویکھے نا تے خیمے دے ویلے حسین دی بولی جی دا نام سکینہ سی توجہ ہے کہ نہیں توجہ کرنی ہے یار ذرا جی دا نام سکینہ سی دھیاں بڑیاں پیاریاں ہو لیا حسین دی سکینہ جی جی زبان تے لفظ ہے چاچو جان العطش چاچو جان العطش اے میرے بابا جان دے ویر مینوں ترے لگی ہے میرے بابا جان دے
امیر مینوں پیاس لگی ہے حضرت سیدنا غازی عباس علمدار آپ نے مشک نپی تے آپ رضی اللہ تعالی عنہ فرما کے گئے اتنی دیر تک میں واپس نہیں آواں گا جتنی دیر تک میں پانی نہ لے آواں یا پانی آوے گا یا عباس آئے گا توجہ ہے کہ نہیں سبحان اللہ پانی عباس لے کے آئے گا حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہ سواری تے سوار ہو کے آپ نہر یزیدیاں دیاں صفا چیر کے ہویا نہر فرات تے جا پہنچے اور آپ جس گھوڑے تے سوار سن اس نو آپ نے اشارتاً زبانی لہجے وچ فرمایا فرمایا ہن تو نہر فرات تے پہنچ چکی ہے ہن تو پانی پی سکنا ہے پر گھوڑا بھی تا وفادار جانور ہے میرا دل آندا ذرا گھوڑے دی عظمت قرآن لیکن ہر کے گھوڑے کی فرقے وہ او گھوڑے جنہ گھوڑیاں ہوتے میرے نبی دے صحابہ سوار ہو دے گے اللہ پاک نے انہاں گھوڑیاں دی عظمت دی بھی قسم اٹھا دی ذرا سبحان اللہ کا قرآن پڑھیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا فوسطن به جمعا اللہ نے سارے ڈھورا وچوں جس ڈھور دی قسم چاہیے سارے جانوراں وچوں اللہ نے جس جانور دی قسم چاہیے اس جانور دا نام گھوڑا ہے حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہ فرماندے نے پانی پی لے وہ یار ہے تا جانور پر گھوڑا بھی وفادار جانور ہے خطبان خطابت لہجے وچ انج بیان فرمایا وہ اپنے اشارے نال عرض کردا ہے اے عباس مینوں پانی پلاون والے نقشہ بیان کرا حضرات محترم سیدنا حضرت غازی عباس علمدار مڑ آپ نے خود پانی دا چلو بھریا اپنے منہ لاون لگے سکینہ دی پیاس یاد آ گئی حضرت علی اصغر دی پیاس یاد آ گئی میرے پاک حسین دی پیاس یاد آ گئی آپ نے چلو دوبارہ نہر فرات چ وگا دیتا آپ رضی اللہ تعالی عنہ حضرات محترم پانی دی مشک نپیے سجے بازو وچ پانی دی مشک نپیے سجے بازو وچ یزیدیاں دیاں تلواراں دی برسات ہوئی علی دے لال تے مدینے دے سید اتے مدینے دے پردیسی اتے جڑے ویلے تیراں دی برسات ہوئی ہے حضرت سیدنا غازی عباس علمدار دا سجا بازو قلم ہو گیا مڑ آپ نے او پانی والا جڑا مشکیزہ سی مشک آپ نے کھبے بازو وچ نپیے ظالما نے کھبے بازو تے وار کیتا ظالما نے کھبے وا بازو تے وار کیتا اے کھبا بازو وی راہ خدا دے وچ قلم ہو گیا مڑ آپ نے مشک کیونکہ اے ہے تا علی دا بیٹا سی پر اپنے آپ نو حسین دا نوکر آکھدا سی کیونکہ حسین دی شہزادی ہے سکینہ جڑی پانی دا کہہ بیٹھی ہے اپنے منہ دے وچ مشک اپنے دنداں دے وچ مشک پھسا لے دل لیکن دنداں اُتے وی وار اے غازی عباس میں تیرے حوصلے تو قربان جاوا اے غازی عباس میں تیری حسین دے نال وفا تو قربان جاوا جدے بارے علماء لکھ دے وجدے والاں وچ تیراں دی برسات جدے مٹھیاں اُتے وی تیراں دی برسات جدی اکھاں وچ وی تیراں دی برسات وے یار دے دنداں وچ وی تیراں دی برسات جدے سینے اُتے وی تیراں دی برسات جدا پورا جسم
زخم ہے تو چورے چورے تائیں تے کسے شہر نے بڑے کمال دے لفظ لکھے آندا ہے کہ حضرت اصغر کا بیان کرا جڑا پیراں دے پیراں دے پیراں دے پیراں دے پیراں دے پیراں دا پیر علی ہوے جڑا پوری امت دا استاد ہے علی ہوے جڑا مدینے والے دا داماد ہے علی ہوے جڑا باپ علم مصطفیٰ ہے علی ہوے جڑا باپ حکمت مصطفیٰ ہے علی ہوے جنوں نبی فرماویں جن علی نوں منگا بولیا اون میں محمد نو منگا بولیا علی ہوے جنوں نبی فرماویں میں اور علی دوویں ایک شاخ تے دو پھلا یار علی ہوے جڑا سواری تے مکمل سوار نہیں ہوندا اے پورا قران تلاوت کر لیندا اے یار علی ہوے جدی ساری کائنات تے ولی جی دے مرید ہوں یار او علی اے لیکن اتنا وڈا پیر علی اور پیر علی دا بیٹا یار نماز دی بقا واسطے اپنے آپ نو قربان کر گیا یار دین دی بقا واسطے یار دین دے تحفظ واسطے محمد پاک دی شریعت واسطے آ مسلمان ذرا سینے تے ہاتھ رکھ کے تالے بلند جملہ تے سننا یار مینوں اور تینوں دین نال کتنا پیار ہے یار مینوں اور تینوں نماز نال کتنی لگن ہے مینوں اللہ دی عزت دی قسم ہے میں اکثر شیعہ سنی دوواں دا متفق عقیدہ ہے اس مسئلے اندر اے حسین نے دین دے اوتے پیرا دتا ہے حسین نے دین دے اوتے پیرا دتا ہے شہداء کربلا بلا نے دین دے اوتے پیرا دتا ہے او یار دین کیڑی شے دا نام ہے او یار کیڑی شے نو دین آکھدے میں اور تو سمجھ لیا شاید لباس بدل جاوے کہ کئی دین ہے او یار میں اور تو سمجھ لیا ہاتھ وچ کنگڑا جاویں کہ شاید اے دین ہے میں اور تو سمجھ لیا شاید جھنڈے کا رنگ بدل جاوے شاید اے دین ہے میں اور تو سمجھ لیا ماں بہن بیٹیاں دیا جتیاں اتار کے اے بازار دے وچ ننگے پیر پھرایا جاوے وہ شاید اس شاید نا دین ہے مینوں اللہ دی عزت دی قسم ہے وہ یار کپڑ پاون کوئی دین نہیں وہ یار لباس دا رنگ بدلاونا کوئی دین نہیں وہ یار تے ماں بہن بیٹیاں دیا جتیاں اتار کے بازار ننگے پہو بازار پھرانا دین نہیں وہ یار دین قرآن دا نام ہے وہ یار دین نماز دا نام ہے وہ یار دین روزے دا نام ہے وہ یار دین ماں پیو دی تابے داری دا نام ہے وہ یار دین مسیح دی حاضری دا نام ہے وہ یار دین اے مظلومہ دے نال ظلم نہ کری وہ یار کسے شہر دا نام دین وہ کسے دے حق دے اوتے نجائز قبضہ نہ کری وہ یار کسے شہر دا نام دین کدی سود دے نیڑے یار کسی نو پانی پا کے دودھ وچ اور خالص کر کے قسم تے قرآن چاوے لا الہ الا اللہ پڑھ کے تو خالص تو جا کے وہ یار اس شیطان دین نہیں وہ یار دین ہی ہے وہ جو قرآن دسدا ہے دین ہی ہے جو حدیث دسدی ہے اور میرے حسین نے مزار قربان کیتا اما بتول دا مزار قربان کیتا ویر حسن دا مزار قربان کیتا اے ہر شے میرا حسین قربان کر دے دین دے اوتے پیرا دے
حضرت سیدنا غازی عباس توجہ کرو حضرات محترم علمدار رضی اللہ تعالی عنہ جڑے ویلے سارا جسم زخم تو چورو چور آپ گھوڑے تو ہیٹھا ہے اتنا اونچا بندہ اتنا وڈا بندہ حسین دے علم نو نہ پڑھن والا بندہ جڑے ویلے سواری تو ہیٹھا ہے نا آپ نے آواز دتی ادرکنی یا اخی حسینا ادرکنی یا اخی حسینا آ میرا ویر حسین حضرت امام علی مقام امام حسین تشریف لے گئے بھائی بیان دے درد وڈاندے بھائی بیان دیا باواں آپ سر دا تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ تشریف لے گئے آپ نے اپنے ویر دا سر مبارک اپنی گود وچ رکھیا فرماندن ایک مرتبہ ذرا اکھ تے کھولنا لیکن غازی عباس علمدار عرض کردن حضور میری اکھاں چ خون ہے میں لہذا اکھ نہیں کھول سکدا انہاں لمحہ آپ میرے حسین فرما دو کہ آخری خواہش ہوئے تو دس جنہوں خطبہ نے اس انداز بیان فرمایا حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ عرض کردن میں مننا علی دا پتر ہاں تو بھی علی دا پتر ہے مینوں پتہ ہے میری رگاں وچ بھی علی دا خون تیری رگاں وچ بھی علی دا خون ہے میں مننا تو بھی علی دی گود وچ لیٹ کے آیا میں بھی علی دی گود وچ لیٹ کے آیا تیری ماں دا نام بھی فاطمہ ہے میری ماں دا نام فاطمہ پر فرق ہے وے میری ماں فاطمہ کلابی ہے تے تیری ماں فاطمہ بنت محمد ہے میں تیرا باپ زادہ پیراتا ضرور ہاں میں باپ زادہ تے ضرور ہاں پر آخری مرتبہ اپنے غلاموں وچ شامل فرمان ہے کیونکہ حسین سردار جنت حسین سخیاں دا بادشاہ ہے حسین سمجھ حسین جنت دا بادشاہ ہے حسین سخیاں دا بادشاہ ہے کیا بات ہے عالماں دا بادشاہ ہے حسین قاریاں دا بادشاہ ہے حسین شہداء دا بادشاہ ہے وہ اے جو سمجھ وہ جڑا نبی پاک دی گود دے وچ پلے جنوں نبی خود سینے نال لا کے مڑ نبی خود لین مڑ نبی خود لین حسین نو سینے نال لا کے نبی خود لین اور نبی پاک علیہ السلام اپنی نک مبارک حسین دیا زلفاں تے رکھے تے حسین نو سنگن حسین نو سنگن تے نبی پاک فرمان میرا پھول حضرت حسین دین واسطے اتنا قربانیاں آخر دے وچ وعدہ نہیں وعدے ترٹ جاندے ارادہ تے کرنا چاہیے مشن حسینی اتے عمل کرن دی کوشش تسی میرے واسطے دعا کرو میں تواڈے واسطے میں گناہگار آدمی سیاہکار آدمی بد کردار آدمی بد اعمال آدمی اور بلکہ میرے تو ساڈا سمجھو کہ چھوٹا بھائی بھی ہے الحمدللہ نقیب بھی ہے انہیں دا کہ مفکر اسلام ایک دفعہ پروفیسر کہے فقیر نو کی پتہ مفکر کی ہوندا پروفیسر کی ہوندا برحال اے انہاں دا حسن زن ہے اللہ انہاں دے حسن زن وچ برکت عطا فرمائے وگرنہ فقیر اس لائق نہیں ہے برحال نہ میں کوئی مفکر استا پروفیسر نہ فقیر نے کدی کالج دا منہ ہی نہیں تکیا بہرحال اے انہاں القاب تو ٹائٹل تو نوازیا فقیر دی پہچان اتنی ہے علماء دی جتیاں وچ وی فقیر بیٹھ جاوے تے فقیر واسطے اتنا ہی کافی ہے فقیرانہ صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین حسن تے حسین اینج سمجھو میں اینج آکھاں گا حسنین عکس مصطفیٰ کیونکہ حسن سر تو لے کے سینے تک اور حسین سینے تو لے کے قدموں تک نبی دی تصویر ہے تے حسنین تے حسن دا ماننا بھی سونا تے نیکیاں کرنا والا تے حسین دا ماننا بھی سونا تے رحمت اللہ دا ماننا اللہ دی رحمت